بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال ہے مسیراں دا، پھپھیراں دا، ملیراں دا تے پتریراں دا؟ او والو، او کے نویاں تازیاں ہے؟ کے کوئی چلدا پیا ہے؟ کے کوئی حساب کتاب ہے نا؟ اج سویرے جناب اٹھے آں، ڈیرے تے آں اج۔ تہانوں وکھانے آں ذرا نظارے مزارے۔ تہانوں وکھانا، سورج بالکل نکلن والا ہے ڈیرے تے۔ اے او تے دسدا پیا۔ او سامنے تھریشر کھلوتی، تھریشر کول سیدھ وچ اگاں نا اتے سورج نکلن والا۔ ایڈا سکون ہووے، ڈیرہ جا ہووے، اے کوئل دی آواز ہووے۔ یار، ایہو جیہا سکون کتھے لبھدا ہے؟ کتھوں اے سکون آندے نے؟ اے سکون صرف ڈیریاں تے لبھدے نے، اے سکون صرف ڈیریاں تے بندے نے، اے سکون صرف ڈیریاں تے ہی رہندے نے۔ انہاں دا ہور کسے نال کوئی تعلق نہیں، کسے نال کوئی واسطہ نہیں، کسے نال کوئی لینا دینا نہیں۔ ڈیرے تے کتنا کُ سکون، اس گل دی گواہی اے کوئل وی دیندی پئی ہے، جیہڑی کوں کوں کردی پئی۔ سنو ذرا۔ ہو میں تھوڑا لیٹ گیا سی، نہیں تے میں تہانوں تھریشر چلدی وی وکھانی ہے۔ میں اک دیہاڑے جیہڑا نا بعد چ اپڑیا، اے ویہندے پئے وچ کے پھسیا پیا۔ ہن اے پوزیشن ہے، اے کنکاں وچ کوئی ہوا نال آ ویندے نے، بھروٹیاں دے اندر بنھی ویندے نے کپڑے شپڑے، تے او بعد بھروٹیاں وچ ہی پھس ویندے نے تھریشر دے وچ۔ ہن میں تہانوں ایہدا اگلا پاسا وکھانا جتھوں بھوں نکلدا ہے۔ اے جا ہے، اتھوں بھوں نکلدا ہے۔ تے اے سارا بھوں پیا ہے۔ اے سامنے میں تہانوں وکھانا جیہڑے جامنوں نہیں لگے ہوئے۔ اس واری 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 نال سارے بوٹے تے انشاءاللہ چڑھنا تے نال ویڈیو وی بنانی کہ جامنوں تے کیویں چڑھی دا ہے۔ جدوں سویرے میں گھر وچ اٹھیا، ایہدی جیہڑی خوشبو آئی نا، میں کے تہانوں دساں۔ جدے ہن میں جا رہیا نا، پیٹر ساری رات چلیا، کل دیہاڑی دا چلیا ہے۔ اے میرے پھپھیر دا پیٹر ہے۔ میں آکھیا ہن میں جا کے ویکھاں تے سہی، اے آخر کے کرو کے وے۔ میں آکھیا تھوڑا نیڑے ہو کے ویکھ، کدے ٹیوب ویل ساری رات چلدا رہیا، پورا پاکستان ہی نہ پوا چھڈے۔ پر خیر میرے بچ بچا ہو گیا، پورا جیہا ہی چلدا پیا۔ اج گنا شروع کیتا تے کھنگ لگ گئی۔ اس موسم چ وی انج گنے دا اپنا ہی سواد ہے، ہیں۔ سویرے سویرے نکلیاں، میں آکھیا چلو ہو اگاں، ہن گنا وی اک جیہڑا نا چوپ لویے سویرے سویرے۔ اے سویرے 6 وجے the time ہے ڈیرے تے، تسی ویکھ لو سورج کتھے ہی لگدا پیا کہ 12، 1 ہو گئے۔ شہر چ تے سانوں پتہ ہی نہیں لگدا پیا کہ ٹائم ہو گیا۔ میں اپنی زندگی چ بڑا بڑا کجھ ویکھیا ہے، چنگے حالات ویکھے، مندے حالات ویکھے، بھکھا رہیا، تسا رہیا، بڑا کجھ اپنی زندگی چ ویکھیا۔ سب کجھ جھاگ آیا، برداشت کر آیا۔ لیکن میرے واسطے سب توں اوکھا ٹائم او ہوندا جس ٹائم میں اپنے ڈیرے توں واپس ویندا شہر آ۔ اے بڑا اوکھا ہوندا یار۔ ساڈے بارے چ مشہور ہے، ڈیرے والے بندے بڑے سخت دل ہوندے نے، سخت جان ہوندے نے، لیکن دل تے ہے نا، جس ٹائم دل ہوندا ہے نا، اوہدے بعد تکلیف وی ہوندی۔ تے بعد پتہ نہیں ہن اللہ تعالیٰ ہی جاندا کس ٹائم یا کدن ڈیرے تے آنا ہے۔